اشرف الانبیاء والمرسلین حمد الشاکرین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ دوستان گرامی، آج کی یہ خوبصورت محفل چورا شریف کے مشائخ کی یاد میں، ان کی موجودگی میں، ان کی صحبت میں بیٹھ کے آقا دو جہاں سرور کون و مکان تاجدار انبیاء حبیب خدا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کا میلاد منانا، یار غار کی باتیں کرنا، یار مزار کی باتیں کرنا، فاروق اعظم کو یاد کرنا، عثمان غنی کو یاد کرنا، حیدر کرار کو یاد کرنا، ازواج مطہرات کے قصیدے پڑھنا، آل رسول کے قصیدے پڑھنا سنی ہونے کی نشانی۔ آج اس پرفتن دور میں ایک مجلس میں بیٹھ کے مسئلہ فدق بیان کرتے ہوئے ابو بکر کے اور حضرت بی بی فاطمہ الزہرا کے قصیدے پڑھنا نقشبندی ہونے کی نشانی۔ آج اس پرفتن دور میں ایک ہی مجلس میں بیٹھ کے حضرت علی اور آپ کے مقابل آنے والے صحابہ کے مشاجرات کا تذکرہ کرتے ہوئے حضرت علی کی فضیلت بیان کرنا اور دوسروں کا احترام سے نام لینا بھی نقشبندی ہونے کی نشانی، نقشبندی ہونے کی نشانی۔ ہم نقشبندی ہیں، ہماری نسبت حضرت پیر حافظ غلام نقشبند سے پیر محمد شفیع تک، پیر محمد شفیع سے سید شاہ تک، سید شاہ سے فقیر محمد تک، فقیر محمد سے نور محمد تک، ہمیں اس پہ فخر ہے۔ نور محمد سے بیٹھ جاؤ نور محمد سے فیض اللہ تیرائی تک، فیض اللہ تیرائی سے خواجہ عیسیٰ تک، خواجہ عیسیٰ سے جمال اللہ رامپوری تک، اور ہمیں اس پہ فخر ہے۔ جب ہم بیٹھتے ہیں تو ہم اس چین کا، اس نسب کا، اس شجرے کا ذکر کرتے ہیں تو تمام حضور سے لے کے تمام شجرے والوں کا تصرف محفل میں شامل ہے۔ کیا کیفیت کیا ہے؟ کیفیت کیا ہے؟ آپ بیٹھے ہیں محفل میں، کسی ولی کا تذکرہ ہوتا ہے اور آپ کا جسم کانپ جاتا ہے، جسم کانپ جاتا ہے، یہ کیفیت ہے۔ بال کھڑے ہو جاتے ہیں، یہ جذب ہے۔ دل کانپ جاتا ہے، کیفیت ہے۔ رونگٹے کھڑے ہو جاتے ہیں، اسے حال کہتے ہیں۔ اسی سیفیاں دی طرح لتاں باواں تے نہیں مار دے، پر ساڈے دل اس طرح دھڑک رہے ہوندے ہیں۔ اسی زیادہ لتاں باواں تے نہیں ہلاندے، لیکن ساڈے دل اس طرح دھڑک رہے ہوندے نے۔ حضرت جنید بغدادی، محفل سجی ہوئی، حضرت ابو بکر المصری، شیخ ابو بکر المصری محفل میں بیٹھے ہوئے، ذکر سما ہو رہا، قوالی ہو رہی، تو آپ نے حضرت ابو بکر المصری نے وجد کی کیفیت آئی، دھمال ڈالنی شروع کر دی۔ حضرت جنید بغدادی خاموشی سے بیٹھے رہے، تو اس حضرت ابو بکر نے کہا، حضرت ابو بکر المصری، شیخ ابو بکر المصری نے کہا کہ جب قرآن کی آیت ہے کہ جب بلایا جائے تو جواب دیا جائے، جب بلایا جائے تو جواب دیا جائے۔ حضرت جنید بغدادی نے فرمایا کہ ہم وہ ہیں کہ جن کے ظاہر ساکن ہوتے ہیں اور اندر رقص کرتے ہیں۔ ہم وہ ہیں جن کے بظاہر ساکن ہوتے ہیں اور اندر رقص کرتے ہیں۔ نقشبندی اسے کہتے ہیں۔ یہ نہیں ہے کہ نقشبندی کو وجد نہیں آتا یا کیفیت نہیں آتی، نقشبندی بظاہر تو بیٹھا ہوتا ہے لیکن اندر وہ قیامت ہوتی ہے۔
پیر حافظ غلام نقشبند رحمۃ اللہ علیہ کے دور میں آپ ذکر کراتے تھے اور وہاں کے لوگ بتاتے ہیں کہ سب بے ہوش ہو جاتے. کیا ہوتا تھا کہ بظاہر تو بیٹھے ہوتے تھے, اندر قیامت برپا ہوتی تھی, اندر قیامت برپا ہوتی تھی. تو ہمارا شجرہ بابا جی نور محمد سے فیض اللہ تیرائی تک, فیض اللہ تیرائی سے خواجہ عیسیٰ کی بارگاہ میں, خواجہ عیسیٰ سے جمال اللہ رامپوری کی بارگاہ میں, جمال اللہ رامپوری سے خواجہ اشرف حیدر کی بارگاہ میں, خواجہ اشرف حیدر سے خواجہ محمد زبیر کی بارگاہ میں, خواجہ محمد زبیر سے حجت اللہ کی بارگاہ میں, حجت اللہ سے خواجہ محمد معصوم کی بارگاہ میں, خواجہ محمد معصوم سے مجدد الفسانی کی بارگاہ میں, مجدد الفسانی سے باقی باللہ کی بارگاہ میں, باقی باللہ سے خواجہ امکنگی کی بارگاہ میں, خواجہ امکنگی سے خواجہ محمد درویش کی بارگاہ میں, خواجہ محمد درویش سے خواجہ زاہد بخشی کی بارگاہ میں, خواجہ زاہد بخشی سے عبید اللہ احرار کی بارگاہ میں, خواجہ زاہد بخشی سے عبید اللہ احرار کی بارگاہ میں, عبید اللہ احرار سے یعقوب چرخی کی بارگاہ میں, یعقوب چرخی سے علاؤ الدین عطار کی بارگاہ میں, علاؤ الدین عطار سے بہاؤ الدین نقشبند بخارا کی بارگاہ میں, علاؤ الدین عطار سے بہاؤ الدین نقشبند بخارا کی بارگاہ میں, بہاؤ الدین نقشبند بخارا سے امیر کلال کی بارگاہ میں, امیر کلال سے خواجہ سماسی کی بارگاہ میں, خواجہ سماسی سے علی رامی دنی کی بارگاہ میں, علی رام دینی سے شیخ محمود انجیر فغنوی کی بارگاہ میں, شیخ محمود انجیر فغنوی سے عارف ریگوری کی بارگاہ میں, عارف ریگوری سے عبد الخالق گجدوانی کی بارگاہ میں, عبد الخالق گجدوانی سے یوسف حمدانی کی بارگاہ میں, یوسف حمدانی سے حضرت یوسف حمدانی سے ابو علی فارمدی کی بارگاہ میں, ابو علی فارمدی سے قاسم گرگانی کی بارگاہ میں, قاسم گرگانی سے ابو الحسن خرقانی کی بارگاہ میں. مرید ہوئے ہو جنہوں پیر دا نانا یاد ہوئے, مرید ابو الحسن خرقانی سے 3 واسطوں کے ساتھ, ابو المظفر ترتوسی, عثمان مغربی اور ایک اور واسطے کے ساتھ حضرت با یزید بستامی کی بات. حضرت ابو الحسن خرقانی سے 3 واسطوں, شیخ ابو المظفر ترتوسی سے, شیخ مغربی سے, حضرت با یزید بستامی کی بارگاہ میں, با یزید بستامی سے امام جعفر صادق کی بارگاہ میں. نعرہ تکبیر, نعرہ رسالت, امام جعفر صادق سے مرج البحرین یلتقیان بینہما برزخ لا یبغیان. 2 ادھروں امام جعفر صادق کے نانا کون؟ حضرت قاسم بن محمد بن ابو بکر, اور دادا اور باپ کون؟ امام باقر. دادا کون؟ زین العابدین. دادا کون؟ زین العابدین. پردادا کون؟ حسین ابن علی. جد امجد کون؟ علی. ادھر نانا کون؟ قاسم بن محمد بن ابو بکر. قاسم بن محمد بن ابو بکر کون؟ محمد بن ابو بکر کے بیٹے. محمد بن ابو بکر کون؟ ابو بکر کے بیٹے. جب اس نسبت کے ساتھ ہم بولتے ہیں تو یہ جو نسبت ہے یہ تصرف کرتا ہے. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری, آستانہ عالیہ چورا شریف, فیضان چراہی, شہزادہ فاروق اعظم. ماشاءاللہ. اسی طرح مشائخ چشت میں حضرت علی سے حضرت حسن بصری کی بارگاہ میں, حضرت علی سے حضرت حسن بصری کی بارگاہ میں, حضرت حسن بصری سے فیض پایا شیخ عبد الواحد بن زید نے. شیخ عبد الواحد بن زید نے شیخ عبد الواحد بن زید سے فیض پایا فضیل بن ایاز نے. فضیل بن ایاز سے
फैज पाया इब्राहिम बिन अदम ने, इब्राहिम बिन अदम से फैज पाया उज़ैफा मरअशी ने, सदीदुद्दीन उज़ैफा मरअशी, सदीदुद्दीन उज़ैफा मरअशी से फैज पाया हुबैरा बसरी ने, हुबैरा बसरी ने, हुबैरा बसरी से फैज पाया इमाम शेख दिन्योरी ने, इमाम शेख दिन्योरी से फैज पाया शेख अबू इसहाक शामी ने। शेख अबू इसहाक शामी वो पहले बुजुर्ग हैं जिनसे सिलसिला चिश्त चला, सिलसिला चिश्त चला। शेख अबू इसहाक शामी से फैज पाया ख्वाजा शेख अहमद अब्दाल ने, ख्वाजा शेख अहमद अब्दाल से फैज पाया ख्वाजा शेख मोहम्मद अब्दाल ने, ख्वाजा शेख मोहम्मद अब्दाल से फैज पाया शेख नासिरुद्दीन अबू यूसुफ चिश्ती ने, शेख नासिरुद्दीन अबू यूसुफ चिश्ती से फैज पाया शेख मौदूद चिश्ती ने, शेख मौदूद चिश्ती से, शेख मौदूद चिश्ती से फैज पाया हजरत उस्मान हारवनी ने, हजरत उस्मान हारवनी से फैज पाया ख्वाजा मोइनुद्दीन चिश्ती अजमेरवी ने, ख्वाजा मोइनुद्दीन चिश्ती अजमेरवी से फैज पाया बाबा फरीदुद्दीन गंजे शकर, बाबा फरीदुद्दीन गंजे शकर से फैज पाया कुतुबुद्दीन बख्तियार काकी औशी। हम वास्तु वाले तल्लक वाले। ख्वाजा कुतुबुद्दीन बख्तियार काकी औशी से फैज पाया ख्वाजा निजामुद्दीन औलिया ने। दो वास्ते निकले। ख्वाजा बाबा फरीद गंजे शकर के दो आगे शहजादे थे, एक ख्वाजा निजामुद्दीन औलिया और एक हजरत अली अहमद साबिर कलियरी। हजरत बाबा फरीदुद्दीन गंजे शकर के पास उनकी बहन आई। हजरत अहमद अली साबिर कलेरी जो थे वो हजरत बाबा फरीद के भांजे थे, लेकिन यतीम थे। आपकी बहन आई, उन्होंने कहा भाई मैं चाहती हूँ कि आप, मेरा बेटा जवान हो गया, आप, हजरत बाबा फरीद की 3 बेटियां थी, आप इसे रिश्ता दें। तो अली अहमद साबिर कलेरी जो थे वो बाबा फरीद की बारगाह में बैठते थे और सोबत याफ्ता थे। और हजरत बाबा फरीद ने फरमाया कि मेरी बहन ये मजजूब है, इसकी शादी न कर। बहन जिस तरह भैणा होंदियां ने, क्या ये यतीम इस वास्ते ये नहीं कि वलियां दी भैणा नहीं होंदी, ये यतीम इस वास्ते तू रिश्ता नहीं देना चाहता। हमने बहन ये बात नहीं है, चलो फिर आपने दिल पे पत्थर रखा, रिश्ता दे दिया। खैर रात को आपका निकाह हुआ, आपकी ज़ौजा आपकी बारगाह में खड़ी हो गई, आप सजदे से सर उठाएंगे। सहरी के वक्त आपने सर उठाया, जिस रात निकाह हुआ सहरी के वक्त अली अहमद साबिर कलेरी ने सर उठाया तो बाबा फरीद की बेटी सामने खड़ी है। हजूर मैं आपकी खादिम। फरमाया कौन हो? कौन हो तुम? कौन हो बीबी? तुम कौन हो? रात को निकाह हुआ, बीबी तुम कौन हो? हजूर मैं आपकी ज़ौजा, आपकी खादिमा बाबा फरीद की बेटी। मैं अल्लाह वाहदहू ला शरीक है, उसकी कोई बीवी नहीं है। अल्लाह वाहदहू ला शरीक है, उसकी कोई बीवी नहीं है। मकाम देखो कौन कह रहे? अली अहमद साबिर कलेरी। वो मुझे याद आई, हजरत सीरुल आलामिन नुबला में इमाम ज़हबी फरमाते हैं, हजरत बायजीद बुस्तामी रहमतुल्लाह अलैह का तज़किरा करते हुए कि बायजीद बुस्तामी जब कहते थे ना सुबहानी माँ आज़म शानी, तो वो ये कहते थे, उसका ये मतलब होता था कि मैं नहीं हूँ रब है, मैं नहीं हूँ रब है, ये शान है, मतलब रब की ज़ात में फना हो जाते थे। तो हजरत बायजीद बुस्तामी ने एक और बात की और आपने फरमाया मेरे जुब्बे में रब है, मेरे जुब्बे में रब है। इसको सीरुल आलामिन नुबला में इमाम ज़हबी ने जिक्र किया। हजरत किसने कहा? नक्शबंदियों के पेशवा बायजीद बुस्तामी। क्या कहा? मेरे जुब्बे में रब है। तो हजरत कौन क्या? इमाम ज़हबी कौन है? इब्न तैमिया के शागिर्द, वहाबियों के लिए हुज्जत।
वहाबियों के लिए हुज्जत है इमाम ज़ाबी। कोई वहाबी कहे ना कि तुहाडे पीर ने क्या सी कि मेरे जोबे च रब है, तो उस वहाबी नूं कहना अपने शेख इमाम ज़ाबी की किताब चुक। इमाम ज़ाबी ने बायजीद का तज़किरा करदे होया सब तो पहले लिखा है सुल्तानुल आरिफीन। कोई वहाबी कहे ना, डरना नहीं झगड़ा नहीं, कोई वहाबी कहे ना कि तुहाडे पीर कहंदा है मेरे जुबे च रब है, ते कहो क्या है, और डर कड्डो अपना, कहो क्या है, मेरे पीर ने क्या है, ते तेरे पीर ने मेरे पीर नूं पीर मने। इत्थे आना, मेरे पीर ने तो चल कह देता, ते तेरा पीर मेरे पीर नूं पीर क्यों मनदा? क्या बात है, क्या बात है, माशाअल्लाह माशाअल्लाह, वाह जी वाह, सदके जावा माशाअल्लाह। तेरे पीर चल मेरे पीर ने क्या मेरे जुबे च रब है? हाय हाय, होएगा नहीं होएगा तेरा मसला ते नहीं, वाह तेरा पीर क्यों कहंदा पिया है हाय हाय, वाह वाह, कि जेड़ा इन्हां दा पीर है वही मेरा मेरा पीर है, माशाअल्लाह, क्या बात है, वाह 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 वाह, तेरा पीर क्यों कहंदा पिया? इमाम ज़ाबी ने फरमाया, इमाम ज़ाबी ने फरमाया बायजीद ने जो ये जुमले कहे वो हालत सुक्र, हालत साफ, हालत इश्क व मस्ती में कहे। ऐसी हालत में जो जुमले अदा किए जाएं उन पे गिरफ्त नहीं होती, लेकिन इससे बायजीद का मुकाम कायम है। और इमाम ज़ाबी ने कहा कि जब बायजीद ने कहा कि मेरे जुब्बे में रब है, तो इसका मतलब है कि बायजीद उस वक्त फना की मंजिल है, बायजीद यहाँ था ही नहीं। सूफी क्या होता है? हज़रत जुनैद बगदादी से पूछा गया, आपने फरमाया सूफी वो है जो ना हो। सूफी कौन होता है? आपने फरमाया सूफी वो होता है जो नहीं होता, जो होता है वो सूफी नहीं होता, जो सूफी होता है वो होता नहीं है। तो इमाम ज़ाबी ने फरमाया और हजरत जब बाबा फरीद गंजे शकर की बेटी खड़ी हुई सामने, साबिर कलेरी ने फरमाया बीबी तुम कौन हो? तो फरमाया मैं आपकी ज़ौजा हूँ। साबिर कलेरी ने फरमाया रब तो वहदहू ला शरीक है, उसकी कोई ज़ौजा नहीं है, जाओ काम करो, जाओ काम करो। आप खड़ी रही और उसके बाद आपने निगाह की, आप पे तजल्ली पड़ी और साबिर कलेरी पे तजल्ली पड़ी और वो बेहोश हो गई, वो बेहोश हो गई, फौत हो गई। तो इसलिए बाबा फरीद ने फरमाया था मेरी बहन मैंने तुम्हें मना किया था रिश्ता नहीं। इसी तरह साबिर कलेरी को जब बाबा फरीदुद्दीन गंजे शकर ने खिलाफत दी तो खिलाफत पे मोहर लगवाने के लिए एक शेख उस वक्त जो कुतुब मौजूद थे उनके पास गए तो हज़रत साबिर कलेरी बड़े, मैं आपको ये बता रहा हूँ कि साबिर कलेरी को खिलाफत क्यों नहीं मिली और खिलाफत निज़ामुद्दीन औलिया को दिल्ली की क्यों मिली, उसकी वजूहात है। वजूहात ये हैं कि साबिर कलेरी को जब खिलाफत नामा लेके शेख कुतुब की बारगाह में गए और कहा कि यहाँ मोहर लगाओ, मुझे बाबा फरीद ने दिल्ली का खलीफा बनाया है, रहनुमा बनाया है, सूफी बनाया है, शेख बनाया है। तो उन्होंने कहा कि आंधी चल रही है, अंधेरा है, अभी रोशनी नहीं है, तुम सुबह आना। साबिर कलेरी ने कहा कि मैं अभी इंतजार कर लेता हूँ। कहा नहीं सुबह आना, जिस तरह साढ़े थे पटवारियां को जाओ तो पटवारी नहीं ना काम करते, कहते ने सवेरे आई, फिर कहते ने अगले दिहाड़े आई, जेड़े वलायत के दर्जे ते बैठ जान वो भी फिर नारा तकबीर, नारा रिसालत, नारा हैदरी, आस्ताना आलिया चूरा शरीफ, फैजाने चुराही, शहजादा फारूक आज़म। इत्थे ते पटवारी कहण नूं काम नहीं करदा, वो ते कुतुबुल अख्ताब सन, उन्होंने तो मोहर ला के देनी सी। मैनू याद आया बावी सैयद शाह रहमतुल्लाह अलैह चूरा शरीफ च बैठे, महफिल लगी ते एक शख्स आया आप दी महफिल छोड़ दी, उन्होंने मोहर ला के दी, चला गया। बाद च खलीफे ने पूछा हुजूर ये कौन सी? आपने फरमाया एक खिज़र अलैहिस्सलाम से। अल्लाह माशाअल्लाह, आपने फरमाया एक खिज़र अलैहिस्सलाम से। कहने वाला कौन है? सैयद शाह बैठा कितने चूरा शरीफ खलीफा की मजलिस है। सैयद शाह
خضر علیہ السلام سن جدو کوئی کتب ابدال فوت ہو جاندہ ہے تے مور لمان میرے کو آندے نے کیوں آپ وقت دی کتب مدار سن جس طرح حضرت ابو الحسن خرقانی دے خلیفے آپ کو اجازت لے کے شام گئے کہ اتھے کتب مدار آ رہے نے ایک جنازہ سی شام وچ حضرت ابو الحسن خرقانی دے ملنگ خرقان جو آپ کو اجازت لے کے شام گئے کہ کتب مدار آ رہا ہے جس ٹائم جنازہ سجایا گیا ایک شخص آیا جنازہ پڑھا کے ویکھیا وہ ملنگ آئے کہ یہ کتب مدار ہونا ہے جنہیں اس شخصیت دا جنازہ پڑھانا ہے وہ جدو ویکھیا وہ ابو الحسن خرقانی سن آپ نے فرمایا تسی اتھے میرے کو نسے سو پھر اتھے سامنے میں آ گئی لہذا باوی سید شاہ رحمۃ اللہ نے فرمایا خضر علیہ السلام تھے جب کسی کتب کی تعیناتی کرنی ہو تو یہ مجھ سے اجازت لے کے مور لگوانے آتے ہیں اسی طرح صابر کلیری جب اس شیخ کے پاس گئے تو انہوں نے کہا سویرے آئیں کہ آپ نے فرمایا ہن کی آپ نے اس طرح انگوٹھا اس طرح کیتا تے او دے تو دیا جل گیا دیا جل گیا انہیں کہا میں ہن دا انہیں کہا لیٹ تھوڑی ہے انہیں کہا روشنی تھوڑی ہے آپ نے اور تجلی کی تھی بالکل ہر پورا سامان روشن ہو گیا آپ نے فرمایا ہن انہوں نے کہا تو اتنا جلالی ہے تو دلی دا کی حال کرے گا دلی دا کی حال کرے گا میں تینوں خلافت نہیں دینی انہوں نے جڑا اجازت نامہ سی خلافت نامہ سی وہ شیخ عبدال نے پھڑیا اور پھاڑ دیتا عام نے پھاڑ دیتا حضرت صابر کلیری نو جلال آیا آپ نے فرمایا تو میرا خلافت نامہ پھاڑیا ہے میں تیری کتبیت اور تیرا شجرہ پھاڑ نہ تیری اولاد ہوئے گی نہ تیرے کو بزرگی رہے گی انہیں آپ دا خلافت نامہ پھاڑیا تے بابا فرید پاک پتن چ بیٹھے خلافت نامہ لکھی دیتا سی تے اپنے ملنگاں نو کہندے نے اج صوفیاء دے دو پہلواناں دی جنگ ہوندی پئی جی بابا فرید پاک پتن چ بیٹھے کی فرماندے نے اج صوفیاء دے دو پہلواناں دی جنگ ہوندی پئی جی تے او سویرے جدو پھاڑ دیتا تے آپ دوبارہ بابا فرید کو آئے حضرت صابر کلیری کہ انہوں نے پھاڑ دیتا ہے اس طرح تے ہن آپ نے فرمایا ہن انہاں دا اختیار سی انہوں نے پھاڑ دیتا تیرا جو اختیار سی تو ہی کر دیتا تو انہوں نے تیرا خلافت نامہ پھاڑ دیتا تو او دی کتبیت ختم کر دیتی ہن اس طرح ہے کہ میں تینوں دلی دا تے نہیں بنا سکتا لیکن کلیئر دا میں تینوں بنا دیتا تے آپ نے کلیئر دا بنا دیتا خلافت نامہ لکھ کے کلیئر بھیج دیتا کیونکہ دلی دی وڈی سی بارگاہ وڈی سی اجازت نامے دی ضرورت سی آپ گئے رستے چے گئے کلیئر جا رہے رستے چے ایک مسجد چے گئے نماز پڑھن تے مسجد آلیہ نے آپ دا احترام نہ کیتا تے آپ جاندے نہیں سن احترام نہیں کیتا مجذوب ہے جس طرح کوئی مجذوب ہوتا ہے اس طرح دھکے مار کے باہر کٹ دیتا آپ آخری صف چ جتیاں جتھے پئیاں سن اوتے کھلو گئے جدو سارے سجدے چ گئے تے آپ نے کیا مسجد نو کیا سارے سجدے چ پئے ہوئے نے تے تو کھلوتی ہوئی حضرت صابر کلیری ہجے کلیئر نہیں پہنچے دیکھے مسجد نو کہندے نے سارے سجدے چ پئے نے تو کھلوتی ہوئی ہیں مسجد ڈگی انہاں سارے مر گئے آپ پھر اگے چلے پھر کلیئر پہنچے کلیئر آلیاں نے کچھ دن آپ نے تبلیغ کی انہوں نے نافرمانی کی تھی آپ نے نگاہ کی تھی زلزلہ آیا کلیئر دی جڑی بستی سے تباہ ہو گئی آپ نے جلال آیا سورج نکلیا آپ نے سورج دی طرف نگاہ کی تھی 12 سال حضرت صابر کلیری سورج دی طرف اکھاں کر کے ویکھ دے رہے 12 سال اور آپ دا جسم تیلے دی طرح ہو گیا 12 سال بعد حضرت بابا فرید گنج شکر نے اپنے ایک مرید نو بھیجیا کہ صابر کلیری کو جاؤ اور انہوں بہت اچھا قاری سی کچھ الہان قاری سی او دے کو تو جا تلاوت کر شاید تیری تلاوت دی وجہ تو او دے تے اثر ہوئے اور وہ اپنا ایک قیام چھڑ دے 12 سال بعد اس قاری گئے اور وہ مسلسل آپ دے کو بیٹھ کے قرآن پاک دی تلاوت کر دے رہے تے انہاں دی خوش الہانی اور بابا فرید دی جڑی دتی کی تاثیر تھی او دی وجہ تو وہ جڑا ہے نا حضرت صابر کلیری دا جلال ٹھنڈا ہویا اس واسطے آج بھی صابر انڈیا وچ حضرت نظام الدین اولیاء کو زیادہ منتا حضرت صابر کلیری دی
صابر کلیری دیے اسی طرح دا واقعہ حضرت مجدد الفسانی رحمت اللہ علیہ دے بیٹے حضرت خواجہ معصوم سن ایک سکھ آندا سی روز کوڑا سٹ دیندا حضرت مجدد الفسانی دی بارگاہ وچ روز کوڑا سٹ دیندا تے قبر دے اوتے مجاورہ نے کیا تنگ آئے انہیں کہا تو اتھے تے روز سٹنا ہے کسے دن خواجہ معصوم نال ہی دربار خواجہ معصوم دی بارگاہ چ جا کے سٹ اولیاء دے رنگ ہوندے نے خواجہ معصوم دی بارگاہ چ جا کے کوڑا سٹتے نوں پتہ لگے انہیں کیا آج کی گل ہے روز اتنے سٹنے ہیں کل اتنے سٹتے ہیں اگلے دیہڑے آیا کوڑا لے کے آیا جس ٹائم حضرت خواجہ معصوم دی بارگاہ جو انہیں کوڑا سٹیا وہ پھڑک کے مر گیا اسی طرح حضرت خواجہ یوسف حمدانی حضرت عبد الخالق غجوانی دے شیخ ہوئے نے حضرت یوسف حمدانی تقریر فرما رہے تھے اگے دو مولوی بیٹھے کوئی پیر بولتا ہوئے تو مولویوں ویسے برداشت نہیں ہوتا تے او مولوی بار بار اٹھن تے حضرت یوسف حمدانی نو کہن کہ حضور آپ یہ غلط بول رہے ہیں تسی غلط بول دے پیجے حضرت یوسف حمدانی حضرت شیخ یوسف حمدانی او شیخ ہوئے نے نقشبندیہ سلسلے دی او شیخ ہوئے نے کہ حضرت شیخ عبد القادر جیلانی رحمت اللہ علیہ بغداد وچ جدو جامعہ نظامیہ وچ پڑھدے سن تے حضرت شیخ عبد القادر جیلانی رحمت اللہ علیہ فرماندے نے کہ مینوں کچھ مسائل پیش آندے سن تے میں ہدایات لین اور دم کران اور وظیفے سکھن شیخ یوسف حمدانی دی بارگاہ چ جاندا شیخ یوسف حمدانی دی بارگاہ چ جاندا سا میں شیخ یوسف حمدانی دی بارگاہ تے مولویاں نے بدتمیزی کی تھی تے حضرت شیخ یوسف حمدانی نو جلال آیا آپ نے فرمایا کھڑے نہ رہو آپ نے فرمایا بیٹھ جاؤ اور زندہ نہ رہو او مولوی اتھے ہی ڈگے اور انہاں دی روح قبض انصری تو پرواز کر اسی طرح حضرت قطب الدین بختیار کاکی اوشی رحمت اللہ علیہ جس وقت آپ قطب الدین بختیار کاکی اس واسطے کہندے نے کہ آپ گھر وچ غربت سی تے آپ نے ایک شخص کو قرض لیندے سن اور گھر دا نظام چلاندے سن ایک شخص کو قرض لے کے گھر دا نظام چلاندے سن تے ایک شخص اس نے اپنی بیوی نہ گل کیتی کہ تسی ساڈے مقروض ہوندے جا رہے ہو تسی ساڈا قرضہ نہیں ادا کردے تے آپ نے فرمایا کل ایدے کو قرض نہ لیا کر میرے مسلح رہن دو کھانا رب دے گا آپ جدو نماز پڑھ دے مسلح چک دے تے تھلوں نان نکل آندے روٹیاں نکل آندے کیونکہ افغانستان دے علاقہ اوش وچ رہندے سن اس واسطے آپ نو حضرت قطب الدین بختیار کاکی اوشی کیا جاندا ہے اوش علاقے وچ رہندے سن تے کاک افغانی زبان وچ کاک روٹی نو کہندے نے تے جدو آپ مسلح چکتے سن تے تھلوں روٹیاں نکل آندیاں تے اتھوں آپ دا نام مشہور ہویا قطب الدین بختیار کاکی اوشی تے حضرت قطب الدین بختیار کاکی اوشی کو ایک امیر مرید سی وہ آپ کو آیا تے انہیں آپ نے نذرانہ پیش کیتا تے آپ نے دا نذرانہ قبول نہ کیتا آپ نے کہا فقیرہ نو ایدی ضرورت نہیں انہیں ضد کیتی تے آپ نے غصے وچ آ کے اپنا مسلح چکیا تے تھلے ویکھیا کہ سونے دا ڈھیر لگا کیا بات ہے ماشاءاللہ حضرت قطب الدین بختیار کاکی اوشی رحمت اللہ علیہ نے جس ٹائم پیدا ہوئے آپ دی رسم بسم اللہ واسطے بابا فرید الدین گنج شکر آئے آپ نے رسم بسم اللہ ہوندی سی پرانے دور وچ رسم بسم اللہ ہوندی سی تختیاں تے الف بے تے لکھواندے سن تے انہوں رسم بسم اللہ کہندے سن ہن وہ دور نہیں رہا اور رسماں بھی نہیں رہی تے وہ رسم بسم اللہ واسطے بابا فرید آپ نے پڑھان لگے تے آپ نو حکم ہویا کہ حمید الدین ناگوری آن گے اور او آپ نو پڑھان گے رسم بسم اللہ کرن گے حضرت شیخ حمید الدین ناگوری اس وقت بغداد وچ سن تے بابا فرید نے کیا وہ تے بغداد وچ نے اسی اوش وچاں 1000 کلومیٹر دا فرق ہے 1000 میلاں دا فرق ہے اسے وقت حمید الدین ناگوری نو حکم ہویا کہ اسے وقت تو اوش پہنچ اور قطب الدین بختیار کاکی نو بسم اللہ پڑھا حضرت حمید الدین ناگوری نے اسی وقت نگاہ کی تھی اور ایک پل وچ سیدھا اوش آ گئے اوش آ کے آپ نے حضرت قطب الدین بختیار کاکی اوشی رحمت اللہ علیہ نے فرمایا بسم اللہ پڑھو الف با تا لکھن لگے تے حضرت قطب الدین بختیار کاکی اوشی نے فرمایا نہیں بسم اللہ نہیں پڑھ سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد ماشاءاللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری آستانہ عالیہ چوڑا شریف فیضان چراہی شہزادہ فاروق اعظم اللہ
بختیار کاکی نے فرمایا نہیں ایتھوں پڑھ سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی. حضور اے تانوں کس طرح؟ انہوں نے میں ماں دے پیٹ چ سا میری ماں نو 15 سپارے یاد نہیں اور روز پڑھتی ہوندی سن مینوں بھی یاد نہیں. ایتھوں لکھ تے ایک ہفتہ امید الدین ناگوری رہے اور سورہ اسراء پوری جیڑی ہے نا وہ آپ نے تختی دے اوتے لکھی اور آپ رخصت اسی طرح بڑھاپے وچ حضرت قطب الدین بختیار کاکی دا او مقام ہے کہ دلی دے جتنے حکمران ہوندے سن شمس الدین التمش بھی آپ دی بارگاہ وچ آ کے بیٹھدا سی اور آپ دا معتقد ہوندا سی. جدو آپ بڑھاپے وچ آئے تے جتنے بھی قاضی قضات سن سارے آپ کو حسد کر دے تے انہوں نے ایک طوائف نو تیار کیتا کہ آپ تے الزام لائے. وہ ایک طوائف نے آپ تے الزام لایا کہ آپ نے او دے نا غلط مراسم نے اور او حضرت شمس الدین التمش دی بارگاہ وچ چلی گئی. انہوں نے کہا تیرا جڑا پیر ہے او دے میرے نا غلط مراسم نے اور میرے بطن وچ جو اولاد ہے او دی ہے. حضرت شمس الدین التمش سر تو لے کے پیر تک کم گئے. آپ نے فرمایا کہ اے نہیں ہو سکتا. آپ نے میدان سجا دیتا. انہوں نے کہا کہ قاضی دی عدالت انہوں نے کہا تیرا پیر ہے تو تے نہیں منیں گی. تو قاضی دی عدالت گئی. قاضی نے میدان سجا دیتا. حضرت قطب الدین بختیار کاکی یوشی بڑے پریشان ہوئے کہ ساری عمر دلی دی سڑکاں مینوں سلام کر دیا رہی ہیں لیکن آپ نے فرمایا آج بھی میں جاواں گا جیڑے مینوں سلام کر دے پے نے میں ویکھنا کہ آج میرے اوتے الزام لگیا ہے آج وہ لوگ کی کر دے نے اور اگر رب نو اے منظور ہے جے سونا میرے دکھ وچ ماشاءاللہ جے سونا میرے دکھ وچ راضی تے میں سکھ نو چلے پاواں. حضرت بنی اسرائیل دی قوم دا واقعہ ہے. حضرت جنید بغدادی فرماندے نے کہ بنی اسرائیل دی قوم دا واقعہ ہے کہ ایک نبی سن انہاں نو وحی آئی کہ زاہداں دی ایک جماعت ہے اور او سارا دن رات عبادت کردی رہندی ہے. انہاں نو وہی آئی کہ نبی انہاں نو جا کے زاہداں دی جماعت نو کہہ دیو کہ تسی کیوں مشقت کر دیو میں تانوں بنایا ہی دوزخ چ سٹن واسطے تسی کیوں مشقت کرتے جے میں تانوں بنایا کون سی زاہداں دی جماعت سی عبادت تسی کیوں محنت کرتے جے میں تانوں سٹنا ہی دوزخ چ. تے حضرت او جڑے نبی سن او جا کے انہاں نو پیغام دیتا کہ وہی آئیے فرشتہ کہندا ہے کہ میں رب فرماندا ہے کہ سٹنا ہی دوزخ وچ تسی کیوں. تے زاہدہ نے باہر نکل کے رقص شروع کر دیتا نچنا شروع کر دیتا. نبی نے کہا کہ ایک کیڑی گل ہے تو سانو رب کہہ رہا ہے دوزخ چ سٹنا ہے معافی بھی کوئی نہیں تسی نچنا. زاہدہ نے کہا انہیں یاد تے کیتا ہے نا کیا بات ہے ماشاءاللہ واہ واہ. اور اے صحیح مسلم چ موجود ہے یہ واقعہ صحیح مسلم چ موجود ہے. زاہدہ نے کیا انہیں یاد تے کیتا ہے نا جے سونا میرے دکھ وچ راضی جڑے جم گئے یار دی صورت تے او نین ہٹانے اوکھے نے در یار دا مل کے بہ گئے جو او ویر اٹھانے اوکھے نے جدو ناگ عشق دا دس جاوے جدو دل وچ ماہی بس جاوے ادو نیر اکھاں دے اے یارو دنیا تو لکانے اوکھے نے گل منہ نال کہنی سوکھی ہے پر کہہ کے نبھانی اوکھی ہے. گل منہ نال کہنی سوکھی ہے پر کہہ کے نبھانی اوکھی ہے. ایمان دے دعوے ایک پاسے پر یار گوانے پر بال گوانے اوکھے نے. ایمان دے دعوے جڑے جم گئے یار دی صورت تے او نین ہٹانے اوکھے نے جڑے در یار دا مل کے بہ گئے او ویر اٹھانے اوکھے نے. گل منہ نال کہنی سوکھی ہے پر کہہ کے نبھانی اوکھی ہے. ایمان دے دعوے ایک پاسے پر بال گوانے اوکھے نے. جدو ناگ عشق دا جاوے جدو دل وچ ماہی بس جاوے جدو ناگ عشق دا دس جاوے جدو دل وچ ماہی بس جاوے نیر اکھاں دے اے یارو دنیا تو لکانے اوکھے نے. صدقے جاواں کیا بات ہے سونی گدال ماشاءاللہ. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری آستانہ یا چورا شریف فیضان چراہی
حضرت خواجہ نظام الدین اولیاء، حضرت خواجہ نظام الدین اولیاء ایک قوالی کر رہا سی تے خواجہ نظام الدین اولیاء نے سنیا، انہیں اپنی قوالی دے وچ بابا فرید گنج شکر دا تذکرہ کیا۔ اللہ اللہ حضرت خواجہ نظام الدین اولیاء نے سنیا بابا فرید گنج شکر دا تذکرہ، تے آپ کچھ وظائف کر دے سن، عام معمول دے وچ کچھ وظائف کر دے سن نماز دے نال، جڑے کہندے نے نا کہ پیر دا ذکر یا پیر دی زیارت یا پیر او دے واسطے، اور آپ تہجد گزار عالم دین بھی سن، آپ نو محبت اور انسیت محسوس ہوئی۔ اچھا خواجہ نظام الدین اولیاء فرماندے نے کہ اس دن تو میں تمام وظائف چھڑ دیتے اور میں صبح حق فرید یا فرید واہ واہ اللہ اللہ شامی یا فرید دی تسبیح کرتا ہوں، واہ واہ ماشاءاللہ، تے میں آپ مرشد دی تلاش میں ٹر گیا۔ آج اگر پاک پتن جا کے دیکھو تے دربار دے بارے لین لگی جڑے لوگ یا حق فرید یا فرید کردے نے، آج دا نہیں، ایک دی سنت ہے، اے نظام الدین اولیاء دی سنت ہے، جدو بابا فرید نو ویکھیا بھی نہیں، ماشاءاللہ اپنے وظائف چھڑ کے کس چیز نو وظیفہ بنا لیا؟ حق فرید یا فرید نے۔ حضرت خواجہ نظام الدین اولیاء فرماندے نے، اور اس وقت ٹرے اور بابا فرید گنج شکر رحمت اللہ علیہ دی بارگاہ وچ گئے، اور بابا حضرت خواجہ بابا فرید گنج شکر رحمت اللہ علیہ نو آپ نے دلی دی سلطنت عطا کی تھی۔ آپ نے فرمایا کہ میں اطاعت کسی اور نو کرنا چاہتا سا، لیکن ہن تو میرے کول آ گئے، تو میرے کول آ گئے ہیں۔ دوستان گرامی، سلسلہ چشت کا یہ خواجہ نظام الدین اولیاء سے یہ سلسلہ حضرت نصیر الدین چراغ دہلوی پہ گیا، حضرت نصیر الدین چراغ دہلوی سے حضرت کمال الدین چشتی کی طرف گیا، حضرت کمال الدین چشتی سے حضرت شیخ محمود کی طرف گیا، حضرت شیخ محمود سے یہ سلسلہ حضرت شیخ محمود سے شیخ جمال الدین کی طرف گیا، شیخ جمال الدین سے یہ شیخ حسن محمد کی طرف گیا، شیخ حسن محمد سے یہ پھر شیخ محمد کی طرف گیا، شیخ محمد سے پھر یہ خواجہ شیخ عطا اللہ کی طرف گیا، پھر ان سے یہ فخر الدین دہلوی کی طرف گیا، فخر الدین دہلوی سے یہ نور محمد مہاروی کی طرف گیا، نور محمد مہاروی کی طرف گیا، نور محمد مہاروی سے پیر پٹھان توسوی کی طرف گیا، پیر پٹھان توسوی سے خواجہ بسال شریف میں خواجہ میر احمد بسالوی ہیں ان کی طرف گیا، اور ان کے مرید ہیں پیر صاحب کے نانا خواجہ نور محمد، اور میرے نانا خواجہ پیر محمود بخش صاحب نور محمد صاحب کے بھتیجے ہیں۔ تو اگر ادھر سے جائیں تو بھی ہے حضور کی بارگاہ میں، ادھر سے جائیں تو بھی حضور کی بارگاہ۔ ماشاءاللہ سبحان نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، آستانہ علیہ چورا شریف، فیضان چراہی۔ ادھروں جائیے تو نقشبندیاں والے پاسوں، ادھروں مڑ کے چشتیاں والے پاسوں واپس آ جائے۔ ساڑیاں نسبتیں انیاں پکیاں نے کہ لجپال پریت نو توڑ دے نہیں، یہ دی باں پھڑ لین انہوں چھوڑ دے نہیں، اساں کم کچے نہیں کیتے۔ تو ہماری نسبتیں مشائخ سے اتنی مضبوط ہیں۔ حضرت شیخ ابو الحسن خرقانی نقشبندیوں کے شیخ، نقشبندیوں کے پیر بو علی سینا بہت بڑے طب کے بہت بڑے ماہر ہوئے ہیں۔ آپ کو پتہ چلا، ابو علی سینا کو پتہ چلا تو آپ کے بہت بڑا پیر ہے حضرت ابو الحسن خرقانی، تو وہ حضرت ابو الحسن خرقانی کی زیارت کرنے خرقان آئے تو باہر دروازے پہ دستک دی تو آپ کی زوجہ نے اندر سے آواز دی کہ کون ہے؟ تو ابو علی سینا نے کہا کہ حضور بی بی صاحبہ میں شیخ حضرت خواجہ ابو الحسن خرقانی سے ملنے آیا، تو میں ان کی زیارت کرنا چاہتا ہوں۔ تو آپ نے حضرت آپ کی زوجہ نے کہا تم اس زندیق بیروپیے سے ملنے آئے ہو، تم اس زندیق بیروپیے سے ملنے آئے ہو۔ تو تھوڑی دیر بعد ابو علی سینا بڑے پریشان ہوئے، باہر جا کے دروازے کے باہر جا کے بیٹھ گئے، دروازے کے باہر جا کے بیٹھ گئے تو اتنے میں دیکھتے ہیں کہ شیخ ابو الحسن خرقانی آ رہے ہیں۔ شیخ ابو الحسن خرقانی اپنے جانور کا چارہ لے بھی گئے تھے اور شیخ چارہ کاٹ کے آ رہے ہیں اور چارہ لادا ہوا ایک شیر پہ، آپ آ رہے ہیں ساتھ آپ کا شیر چل رہے ہیں۔
اور اوپر جو ہے وہ چارہ لدا ہوا. تو ابو علی سینا بڑے پریشان ہوئے. فرمایا کہ یہ کیا ماجرا ہے, اتنا تصرف, اتنی عزت. واہ واہ کیا بات. آپ جب حضرت ابو علی سینا آئے, جب آپ ابو الحسن خرقانی کی بارگاہ میں آئے تو فرمایا حضور ایک ہی تے او کی, واہ واہ ایک ہی تے او کی. حضرت ابو الحسن خرقانی فرمایا جڑا اے میں صبر کیتا ہے او رب نے مینوں فضل کیتا ہے. اللہ اللہ ماشاءاللہ. جڑا اے میں صبر کیتا ہے او رب نے میرے تے فضل کیتا ہے. حضرت ابو الحسن خرقانی 12 سال حضرت بایزید بستامی رحمۃ اللہ علیہ کی بارگاہ میں آپ کی قبر کی زیارت کے لیے چلتے رہے, اور 12 سال بعد آپ کو ندا آئی بایزید کی قبر سے کہ جاؤ ابو الحسن خرقانی تمہیں بھی وہی منصب عطا کیا. اللہ اللہ یہی مقام قطبیت تھا. اور حضرت ابو الحسن خرقانی سے آگے بات چلی تو حضرت ابو الحسن خرقانی سے آگے آپ کے جو شیخ تھے حضرت آگے بات چلی تو حضرت ابو علی فارمدی. حضرت ابو علی فارمدی وہ بزرگ ہیں نقشبندیہ سلسلے کے کہ امام غزالی ان کے مرید تھے. اللہ اللہ. امام غزالی حضرت ابو علی فارمدی کے مرید تھے. اور ایک مرتبہ کیا ہوا کہ امام غزالی قرآن پاک پڑھ رہے تو امام غزالی کے بھائی امام احمد غزالی مسجد میں داخل ہوئے تو انہوں نے سلام دیا السلام علیکم. تو امام غزالی کو غصہ آیا کہ میں قرآن پاک پڑھ رہا ہوں اور تم نے مجھے سلام دیا ہے, تو امام احمد غزالی خاموش ہو گئے. تھوڑی دیر بعد وہ بھی صاحب کشف بزرگ تھے, فرمایا بھائی جان جب میں نے تو آپ قرآن پاک رہے تھے, لیکن جب میں نے آپ کو سلام دیا تھا آپ موچیوں کی دکان پہ کھڑے ہوئے تھے. واہ واہ کیا بات. امام احمد غزالی فرماتے ہیں کہ پڑھ تو آپ قرآن پاک رہے تھے, لیکن جب میں نے آپ کو سلام دیا تھا آپ موچیوں کی دکان پہ کھڑے ہوئے تھے. حضرت امام غزالی نے فرمایا ہاں کہہ تو تم سچ رہے تھے. کیا بات ہے. اسی طرح حضرت عبید اللہ احرار نقشبندیوں کے بڑے پیشوا ہوئے. حضرت عبید اللہ احرار کی بارگاہ میں ایک مولوی آیا, دور سے چلا, اس نے کہا کہ حضرت عبید اللہ احرار کا بڑا نام سنا ہے, ان کی خانقاہ میں جا کے دیکھتے ہیں ان کا کیا تصرف ہے, کیا تجلیاں ہیں. جب گیا تو دیکھا کہ اونٹوں کی ایک لمبی قطار چلی ہوئی ہے جو سامان سے لدی ہوئی ہے, اونٹوں کی ایک لمبی قطار جو سامان سے لدی ہوئی ہے جا رہی ہے. تو اس نے پوچھا کہ یہ کس کے اونٹ ہیں, اسے بتایا گیا کہ حضرت عبید اللہ احرار کے اونٹ ہیں, یہ حضرت عبید اللہ احرار کے اونٹ ہیں. اس نے کہا اتنا مالدار پیر, اس کا تصوف اور روحانیت سے کیا لینا دینا ہے. اس کے دل میں خیال آیا, لیکن خیر وہ آگے چل پڑا. اس نے کہا کہ اب اتنے دور سے آئے ہیں تو حضرت عبید اللہ احرار کی زیارت تو کر لے. حضرت عبید اللہ احرار کا حجرہ تھا, سامنے مسجد تھی, وہ مسجد کی دیوار کے ساتھ ٹیک لگا کے وہ مولوی بیٹھ گیا. اس نے آنکھیں بند کی, اسے نیند آ گئی, غنودگی آ گئی. دیکھا جب نیند آئی خواب دیکھتا ہے کہ میں میدان محشر میں ہوں اور میں نے ایک شخص کے 30,000 دینار ادا کرنے ہیں, میرا حساب و کتاب ہو رہا ہے. فرشتے مجھے روک لیتے ہیں اور کہتے ہیں کہ فلاں شخص کہہ رہا ہے کہ تم نے اس کے 30,000 دینار دینے ہیں, تم وہ ادا کرو گے تو جنت میں جاؤ گے, ورنہ ہمیں حکم ہوا ہے کہ تمہیں دوزخ میں پھینک دیں کیونکہ تم نے قرض اس کا حقدار کا حق ادا نہیں کیا. تو ادھر اس نے کہا میں کیسے دے سکتا ہوں, میرے پاس تو کوئی پیسے نہیں. فرشتوں نے حکم دیا, جنت کا دروگے آئے اور اس کو جہنم کے دروگے آئے اور اس کو جہنم میں لے کے جا رہے ہیں. جہنم میں لے کے جا کے پھینکنے لگے ہیں تو دیکھتے ہیں کہ حضرت خواب میں حضرت عبید اللہ احرار آ رہے ہیں. آپ نے اپنا وہ دیناروں سے بھرا ہوا مشکیزہ اٹھایا ہوا, کپڑا اٹھایا ہوا, تھیلا اٹھایا ہوا اور آ رہے ہیں, اور جہنم کے دروگوں کو روکتے ہیں, رکو. واہ واہ ماشاءاللہ سبحان اللہ. کیا مسئلہ ہے؟ کہا حضور اس نے فلاں بندے کے 30,000 دینار دینے, اور میں اس بندے کو بلاؤں. بندے کو بلایا گیا, اپنے تھیلے سے 30,000 دینار نکال کے اس بندے کو دے دیا. کہو اسے معاف کر دو. انہوں نے معاف کر دیا. کہا ہاں اب اسے جنت میں لے جاؤ. فرشتوں نے حکم کیا ہاں جنت کے دروگوں کو, ہاں اب اسے جنت میں لے جاؤ. اتنے میں مولوی صاحب کی آنکھ کھلی. مولوی صاحب کی آنکھ کھلی تو سامنے حجرہ خواجہ عبید اللہ احرار کا. خواجہ عبید اللہ احرار حجرے سے باہر آ رہے ہیں. آتے ہوئے انہوں نے مولوی کو سلام نہیں دیا. پہلی بات جو انہوں نے مولوی کو کہی, مولوی میں اٹھ اور غلہ اس واسطے رکھیا ہے کہ قیامت دے دیہڑے تو پھنس جائیں تے عبید اللہ پہنچے.
माशाल्लाह माशाल्लाह सुभान फखर है अल्लाह। कि उबैदुल्लाह अहरार नक्शबंदियों के पीर हैं। हमें फखर है कि उबैदुल्लाह अहरार नक्शबंदियों के पीर हैं। ए मौलवी ए मैं उठते गल्ला इस वास्ते रखे है कि जे मैशर विच तू फंस जाए ते पहुंचा, जे ना पहुंचे ते पीर नहीं, पीर नहीं। वाह वाह जे ना मंगे ते मुरीद नहीं, वाह वाह क्या बात है माशाल्लाह। जे ना पहुंचे ते पीर नहीं, जे ना मंगे ते मुरीद नहीं। जेड़ा दिल दियां जेड़ा दिल दियां जेड़ा दिल दियां हाकिम ना जाने वो कोई दिलदार नहीं होता। वाह वाह उबैदुल्लाह और खुदा की कसम हम बाबा साहब के दरबार पे चादरें चढ़ाते हैं, हम अकीदत रखते हैं तो इस अकीदे से रखते हैं कि दुनिया में या आखिरत में हमें मुश्किल आएगी तो हमारा बाबा पहुंचेगा। बेशक हक और सच्चे अल्लाह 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 अल्लाह। वाह वाह खुदा की कसम अगर हमारा एक लम्हे के लिए भी ये अकीदा ना हो कि बाबा जी सैयद शाह रहमतुल्लाह अलैह, बाबा जी फकीर मोहम्मद रहमतुल्लाह अलैह हमारे मदद को नहीं आ सकते, मुफलिसा नीम आमदा दर कुए तो शैन लाज जमाले रूए दस्त पे कुशा जानबे ज़ंबीले माँ आखरी बरदस्त व बरबाज हुए तो शैनिल्लाह तू गदाए मुस्तमंद अल मदद ए खाजगान ने नक्शबंद। अगर ये अकीदा ना हो तो ऐसी बाबा साहब को एक मिनट भी ना जाए। सदके जावा सदके जावा। पहले अपनी अकीदत पक्की करके फिर जाएंगे। हाँ देर हो जाती है, बाद वक्त लेट मिलता है लेकिन मिलता है, देर होती है लेकिन ओदी रहनुमाई फरमांदे ने इसी तरह। क्यों? क्योंकि ये साडा अकीदा है। और ख्वाजा शेख मोहम्मद मासूम हजरत मुजद्दिद अल-फिसानी रहमतुल्लाह अलैह दे बेटे आप दा एक मुरीद सी, वो बहरी जहाज में सफर कर रहे, बहरी जहाज में सफर कर रहे थे, बहरी जहाज डुबन लगा ते उन्हें आवाज दी या ख्वाजा शेख मासूम मेरी मदद करो, अगर मैं इस चो निकल आया और मेरा माल बच गया तो मैं तुहाडी खिदमत च 1000 दिनार देंगा। आप सरहन च बैठे शेख मोहम्मद मासूम, आपने सुनिया, आपने उसकी मदद फरमाई, वो निकल आया खैर सलामती, उसका माल भी बच गया, डुबन लगा सी, सारा कुछ बच गया। जो बच गया तो उन्हें दोबारा काफ़ी देर बाद हजरत शेख मोहम्मद मासूम की बारगाह च आया और उन्हें सारा वाक़या सुनाया कि हजूर मैं डुबन लगा सा ते मैं बच गया, तुहानू पुकारिया मैं ते मैं बच गया। ये मकतूबात च लिखी है, साडा अकीदा है ते मैं बच गया ते मैं मन्नत मन्नी सी ते उन्हें 500 दिनार आप दी बारगाह च 500 दिनार मन्ने किन्ने सन 1000 उन्हें 500 दिनार आप दी खिदमत च रखे। शेख मोहम्मद मासूम ने फरमाया वो तो ठीक है तू बच गया पर ओथे तू 1000 मन्ने। वाह वाह क्या बात है माशाल्लाह माशाल्लाह वाह वाह अल्लाह अल्लाह माशाल्लाह। ओथे तू आपने फरमाया वो तो ठीक है तू बच गया, ठीक है ओथे तू 1000 दिनार मन्ने। वाह वाह मन्नत पूरी कर, क्या बात है माशाल्लाह। तो ये मशाइख नक्श इसका कोई दौलत या पैसा नहीं, इसका मकसद ये है कि शेख की मुरीद के हाल पर खबर होती है, खबर ना हो तो शेख नहीं है, अकीदत ना हो तो मुरीद नहीं है। और अगर मुजद्दिद अल-फिसानी रहमतुल्लाह अलैह फरमाते हैं कि अगर कोई मुरीद अकीदत से किसी शेख की बारगाह में न बैठे तो फिर वो बैठने का फायदा नहीं है, उसे उठ जाना चाहिए। जितनी देर बैठे अकीदत से बैठे, अगर पीर की अकीदत नहीं है तो मुरीद ही नहीं। बगैर अकीदत के बैठना पीरी मुरीदी का तल्लक ही नहीं होता। और मुजद्दिद अल-फिसानी रहमतुल्लाह अलैह ने फरमाया है कि सालिकीन नक्शबंद के लिए, नक्शबंदी जो मुरीद हैं उनके लिए जिक्र इलाही से अफजल है तसव्वुर शेख का। माशाल्लाह क्या बात है। मकतूबात शरीफ में मुजद्दिद पाक ने फरमाया है कि एक आम सालिक को जिक्र इलाही इतना फायदेमंद नहीं है जितना तसव्वुर शेख है। तो अगर एक आम सालिक अपने पीर का चेहरा दिल में लेके बैठे तो वो ज्यादा मंजिलें तय कर सकता है बजाय इसके कि वो जिक्र इलाही करे। क्यों? क्योंकि तसव्वुर शेख जब हम जिक्र इलाही करते हैं तो अल्लाह तबारक व तआला की तजल्ली बराह रास्त कभी भी किसी दिल पे नहीं पड़ती। अल्लाह अल्लाह
جب ہم باوئی صاحب کی بارگاہ میں بیٹھ کے آپ کا تصور کرتے ہیں تو رب کی تجلی باوئی صاحب کے دل پہ اور باوئی صاحب کے دل سے ہمارے دل پہ پڑتی ہے. اللہ اللہ. یہ صرف نقشبندیوں کا نہیں, یہ کسی بھی شیخ کی بارگاہ میں چلے جاؤ, تم جب بھی کسی شیخ کی بارگاہ میں فیض لینے جاؤ گے تو رب کی تجلی تمہارے دل پہ نہیں پڑے گی, اس شیخ کی بارگاہ میں اس شیخ کے دل سے تمہارے دل پہ پڑے گی. تم کہو کہ براہ راست کیوں نہیں پڑھ سکتی, اسی لیے تو مجدد پاک نے فرمایا کہ تصور شیخ پہلا منزل ہے. ہاں جب تم اس منزل کو عبور کر جاؤ تو ہاں پھر تم ذکر الہی کرو, پھر رب کی جب تم ولی بن جاؤ, ولایت عامہ کے مقام پہ پہنچ جاؤ تو تم ذکر الہی کرو, تمہیں ذکر الہی زیادہ فائدہ دے گا. کیونکہ رب کی تجلی تمہارے دل پہ براہ راست پڑے گی. لیکن اس وقت تک جب تک تم ولایت کے مقام تک نہیں پہنچ سکتے, رب کی تجلی براہ راست نہیں پڑ سکتی. کیوں؟ کیونکہ میرے نبی نے فرمایا کہ اگر یہ قرآن نازل ہوتا پہاڑوں پہ, قرآن کیا ہے؟ کلام ہے. قرآن کیا ہے؟ کلام الہی ہے. کلام الہی کیا ہے؟ رب کی صفت ہے. اور رب کی تجلی کیا ہے؟ رب کی صفت ہے. تجلی اور نور بھی رب کی صفت ہے اور کلام الہی بھی رب کی صفت ہے. لہذا اگر کلام الہی حضور کے دل پہ اترتا ہے تو حضور کو کچھ نہیں ہوتا, لیکن اگر عود کے پہاڑ پہ اترے تو عود ریزہ ریزہ ہو جائے. اسی لیے اللہ کی تجلی بھی اگر اللہ کے ولی کے دل پہ اترتی ہے تو اسے کچھ نہیں ہوتا. لیکن ابو تراب نقشی کا ایک مرید تھا, حضرت باجزید بستامی رحمۃ اللہ علیہ کے خلیفہ تھے حضرت ابو تراب نقشی. حضرت ابو تراب نقشی کا ایک مرید تھا, وہ بڑا مراقبے کرتا. حضرت ابو تراب نقشی ایک دن جوش میں آئے, کہا تم بڑے مراقبے کرتے ہو, آؤ میں تمہیں اپنے پیر کی زیارت کراؤں, باجزید کی زیارت کراؤں. اور ابو تراب نقشی سے اس مرید نے کہا مجھے باجزید کی کیا پرواہ, جس نے باجزید کے رب کو راتوں میں کئی مرتبہ دیکھا, راتوں میں کئی مرتبہ دیکھا ہو. تو حضرت ابو تراب نقشی نے فرمایا چل پھر بھی ایک باری ویکھتے لیں, ایک باری ویکھتے لیں. وہ آپ کی مان کر ایک مرتبہ حضرت باجزید بستامی رحمۃ اللہ علیہ کی بارگاہ میں چلا گیا. حضرت باجزید بستامی رحمۃ اللہ علیہ ساتھ ابو تراب نقشی تھے. باجزید بستامی رحمۃ اللہ علیہ دور سے پانی کا مشکیزہ اٹھا کے لا رہے ہیں. حضرت باجزید بستامی رحمۃ اللہ علیہ نے جب نگاہ کی تو ابو تراب نقشی کے ساتھ وہ درویش تھا جو کہتا ہے کہ میں باجزید کے رب کو دن میں کئی مرتبہ دیکھتا ہوں. باجزید نے پہلی نگاہ کی تو وہ تڑپ کے بے ہوش ہو گیا اور مر گیا. حضرت ابو تراب نقشی حضرت باجزید بستامی آئے اور عرض کی حضور اتنا غصہ, اتنا جلال. حضرت باجزید بستامی رحمۃ اللہ علیہ نے فرمایا کہ تمہارے اس مرید نے رب کو اپنی استطاعت کے مطابق دیکھا ہے اور آج باجزید کو باجزید کے رنگ میں دیکھا ہے, آج باجزید کو باجزید کے رنگ میں دیکھا ہے. اسی طرح حضرت امیر کلال کشتی کر رہے ہیں, حضرت بابا سماسی پاس بیٹھ جاتے. امیر کلال کون ہے؟ نقشبندیوں کے مشائخ. بابا سماسی کون ہے؟ حضرت امیر کلال کے پیر. دیکھتے ہیں حضرت بابا سماسی کے جو خلیفہ ہیں وہ آ کے پاس بیٹھ جاتے ہیں. وہ کہتے ہیں حضور تسی یہ کی کھیڑ ویکھدے پے جے, پہلوان کشتی لڑدے پے. آپ نے فرمایا مینوں ایک مرد درویش نظر آیا, مینوں ایک مرد درویش نظر آ رہے تھے. جدو کشتی کر لی تے حضرت بابا سماسی نے حضرت امیر کلال تے نگاہ کی تھی, حضرت امیر کلال تے نگاہ کی تھی تے آپ کا جسم کمنا شروع ہو گیا, حال بہ گیا. اور بابا سماسی نے جس طرح کوئی ریموٹ کنٹرول ہوتا ہے نا یا سافٹ ویئر ہوتا ہے کسی چیز کا, کسی اکاؤنٹ میں تسی ہیک کر لیندے ہو یا کسی سافٹ ویئر تے قبضہ کر لیندے ہو تے وہ چیزاں تہاڈی مرضی تے ہو جاندیاں نے. بابا سماسی نے نگاہ کی تھی, امیر کلال دا سافٹ ویئر ہیک کر دیتا. اللہ اللہ بابا سماسی نے نگاہ کی تھی, امیر کلال دا سافٹ ویئر ہیک کر دیتا. آپ امیر کلال چل کے بابا سماسی اپنی خانقاہ وچ امیر کلال پیچھے چل دے ہاتھ او پہلوان جڑا جتیا ہویا سی کھاڑے دا او پیچھے ہاتھ بن کے چلدا حضور حکم کیے. اس تو بعد 20 سال آپ نے کدے اس خانقاہ وچوں باہر نہیں نکلے اور عبادت اور ریاضت وچ رہے. اسی طرح حضرت خواجہ عبید اللہ احرار نقشبندیاں دے پیشوا, آپ بڑے اعلیٰ گھرانے وچ سن. آپ چاہتے سن حضرت خواجہ عبید اللہ احرار جدو بیعت ہونا چاہتے سن تے پیر ڈھونڈتے سن, کوئی پیر اعلیٰ ملے تے آپ دا دل وچ خواہش سی کہ میں او دا مرید ہوواں گا جڑا پیر اندروں بھی سونا ہوئے تے باہروں بھی سونا ہوئے. اللہ اللہ جڑا پیر اندروں بھی سونا ہوئے تے باہروں بھی سونا ہوئے. تے آپ کو دسیا گیا کہ حضرت یعقوب چرخی دی خانقاہ ہے,
آپ حضرت خواجہ عبید اللہ احرار سدھا حضرت یعقوب چرخی دی خانقاہ وچ چلے گئے. ویکھیا حضرت یعقوب چرخی بیٹھے نے. حضرت یعقوب چرخی دے چہرے تے برس دے نشان سن, داغ سن چہرے تے. جدو جا کے ویکھیا ہاتھاں 'چ ہاتھ رکھیا تے نگاہ کیتی تے ویکھیا اندروں تے سونا ہے پر باہروں کوئی سونا نہیں. پیر تے او ہوے جڑا اندروں بھی سونا ہوے تے باہروں بھی سونا ہوے. حضرت یعقوب چرخی نو پتہ لگ گیا. آپ نے آپ جلال چاہے اور آپ نے نگاہ فرمائی اور بہت خوبصورت شکل وچ اور صاف چہرے وچ, نورانی چہرے وچ اور خوبصورت لباس بادشاہی لباس زیب تن کر کے سامنے بیٹھے. اللہ اللہ. حضرت آپ شرمندہ ہوئے. حضرت خواجہ عبید اللہ احرار شرمندہ ہو گئے اور اسے وقت ہاتھ دیتا. اللہ اللہ. تو آپ نے اسے وقت آپ دا اس وقت کی سی, آپ نے یہ فرمایا میرے, جس طرح ایک شاعر کہندا ہے کہ میرے ہاتھ گری دیاں ٹوٹیاں, میرا پیر سچا تے میں جھوٹی. واہ واہ. تو آپ نے حضرت خواجہ عبید اللہ احرار نے حضرت یعقوب چرخی دے ہاتھ وچ ہاتھ دیتا اور فیض منتقل ہویا. اور حضرت عبید اللہ احرار اپنی ولایت آپ نے سنبھالی. اور حضرت عبید اللہ احرار دا اے مقام سی کہ ایک مرتبہ آپ پرچیاں لکھ رہے تھے. آپ نے لکھیا بادشاہ ابو سعید. بادشاہ ابو سعید لکھیا تے انہوں پگ دے تھلے رکھ دیتا تے آپ دے خلیفے آپ کو آئے حضرت کہ حضور اے تساں باقی پرچیاں تے اتھے کر دیتیاں نے مریداں دیاں, اے ابو سعید دی پرچی تساں اپنی پگ دے تھلے کر دیتی ہے. آپ نے فرمایا انہیں ہن بخارا دا گورنر بننا ہے, انہیں ہن بخارا دا بادشاہ بننا. واہ واہ. ابو سعید دی پرچی نا تھلے رکھ دیتی. آپ نے میں بخارا دا بادشاہ بنانا ہے. تے وہ کہندے نے کہ ایک مہینہ گزریا کہ ابو سعید جڑا ہے نا وہ بخارا دا بادشاہ بن اوہی. اچھا تے حضرت یعقوب چرخی جڑے آپ دے پیر سن, انہاں دے جڑے نواسے سن حضرت زاہد بخشی. آپ بخش علاقے وچ آپ رہندے سن, حضرت بخش علاقے وچ. تے حضرت زاہد بخشی نو آپ دے مریداں نے دسیا کہ تسی اگر مقام اور منزلت چاہندے ہو تے تواڈے نانا دے سب تو بڑے خلیفہ نے عبید اللہ احرار, تسی انہاں دی بارگاہ چ چلے جاؤ. تے حضرت زاہد بخشی نو پتہ سی کہ میرے نانے دا مرید ہے. اللہ اللہ. لیکن بڑے ادب نہ, کیونکہ فیض لین جا رہے سن, یعقوب چرخی دے نواسے سن, بڑے فیض لین جا رہے سن, بڑے ادب نہ گئے. جدو آپ دے علاقے چ پہنچے تے تھوڑا جا دور ایک سراں سی, سراں وچ جا کے ڈیرا لایا. تے حضرت خواجہ عبید اللہ نو خبر ہو گئی کہ میرے پیر دا نواسا حضرت زاہد بخشی میرے کو فیض لین آ رہے ہیں. آپ نے اپنے درویشاں نو حکم دیتا کہ چلو ایک جگہ تے جانا ہے. درویش سارے چل پے. جدو او خانقاہ سی جتھے حضرت زاہد بخشی آرام فرما رہے سن, او دے باہر آپ کھڑے ہوئے تے خانقاہ دا جڑا سراں دا جڑا ملازم سی انہوں دسیا تے انہیں جا کے حضرت زاہد بخشی نو دسیا کہ عبید اللہ احرار باہر آئے نے. حضرت زاہد بخشی ننگے پیر نستے سیدھا حضرت عبید اللہ احرار دے قدمہ چ ڈگ. تے حضرت عبید اللہ احرار نے آپ نو قدمہ چ ڈگن نہیں دیتا, چک لیا تے سینے نہ لا لیا تے فرمایا زاہد تیرا مقام ایتھے نہیں, ایتھے. اللہ اللہ. تو میرے پیر دا نواس ہے, ماشاءاللہ. تو میرے پیر دا نواس ہے. زاہد بخشی تیرا مقام ایتھے نہیں, ایتھے. اے ادب سی, حالانکہ مقام بہت اچھا سی, لیکن پھر بھی پیر دے نواسے دا اتنا ادب سی کہ تیرا مقام ایتھے نہیں, ایتھے. سینے نہ لایا اور فرمایا کہ تو میری خانقاہ چ نہ آ. اے ادب دا تقاضا نہیں. تے آپ اسے حجرے چ لے گئے جتھے رکے سن, تے جا کے تمام فیوز کچھ لمحہ قیام کیتا, ایک نماز تو دوسری نماز دے درمیان, تمام عصر تو ظہر دے درمیان تمام فیوز حضرت زاہد بخشی دے سینے چ منتقل کر کے فرمایا میرے کو جو ایسی میں تانوں دے دوں. یہ مشائخ نقشبند کی تاریخ ہے. وما علینا الا البلاغ.